بچا راضی رہن پیارے دکھ قبول محمد بچا راضی رہن پیارے ہاں سیکھ کے اتنے مکھن پکوڑا ڈوگر صاحب کھوٹا ڈایوں کا کم نے بچڑے دیکھے دین بچونا سخی حسین کا کام بچڑے دیکھے دین بچونا سخی حسین کا کام ہاں 70 کو 72 باری اور رائے لاتے بکیا تو امام تیرا مولا پھر صبر کر ٹکیا تیرا کوئی نہ امامہ پیچھے میں جڑا کھڑی شریف دا بادشاہ گجرا دے سر دا تاج وہ دا کلام پیش کر رہے خالص کلام پڑھ رہے تانوں نعت خان بڑے پڑھتے ہیں ماشاءاللہ لیکن میرے تو بعد میاں صاحب جنہوں میں یاد ہے پراپر میاں صاحب یہ اللہ رسول دی کرم نوازی میں کوئی بھی نہیں پڑھ سکتا چیلنج ہے میرا جڑا مرضی آ جائے پورے پاکستان میں شعر پیش کر رہے ہیں بابا جی ربائے امامہ پیچھے جو گلال نبی دے عاشق تھے شہید محمد افسر آل نبی دے عاشق تھے شہید محمد افسر آل نبی دے اتنا عشق تیرے دے پیتے بابا جی توجہ پلیز کہ اتنا عشق تیرے دے پیتے پر زیر پیالے خنجر چھاپ محبت بانی ہک نہ بدن حلالے قوت ہندیا زور نرایا قوت ہندیا زور نرایا کہ بیٹھے من رضائی پانی باج پیاسے ٹر گئے دین دنی کے سائے پانی باج پیاسے ٹر گئے دین دنی کے سائے اچھا نام شیخ صاحب اچھا نام رکھایا جس نے اچھا نام رکھایا جس نے وہ چولے دے وچ سڑیا نیواں رہ کے لنگ محمد وہ لنگ جاویں گا کہ تو مٹی دا برتن بندیا تو مٹی دا برتن بندیا آخری ایک دن بجنا نیواں رہ کے ڈنگ ٹپالے چھڑ دے اونچا چچنا نیواں رہ کے ڈنگ ٹپالے چھڑ دے اونچا چچنا کہ حضور دیا سفر مدن ویر ویران دے وہ دردی ہو دے ویر ویران دیا باپ سران دے تاج محمد مام ٹھنڈیاں چھاوا باپ سران دے تاج محمد مام ٹھنڈیاں چھاوا باپ سران دے تاج محمد مام ٹھنڈیاں چھاوا
جاندے پیکے باپ مرن کر ویلا شالا مرن نویر کسے دے او سگیوں اجڑ جاندہ جے میلا کہ قربان جاواں عارف کھڑی فرمو دے نے کہ باپ مرن سر ننگا ہوندا جبیر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوانی اور ساڑھے روشن صاحب دے والد محترم اللہ تعالیٰ انہوں دی قبر تے اپنی رحمت دا نزول فرمائے بہت محبت علیہ غلام مصطفیٰ گجر صاحب 10 فروری ماشاءاللہ محفل پاک بھی ہے اللہ تعالیٰ صحت سلامتی رکھے دا بولو سبحان اللہ ایک میسج ہے بس رو صاحب پیش کر رہے ہیں ذرا بولو سبحان اللہ میاں سفر موتن صدا نہ باغے بھل بھل بولے شیر پیش کرنے میں پہلے بھی سونے ہونے بھی گا لے صدا نہ باغے بھل بھل بولے صدا نہ باغ بہارا صدا نہ ماں پہ حسن جوانی صدا نہ صحبت لوگر صاحب یہ صدا نہیں ہو صدا نہیں ہو رو سب کو جو پلیز میں بڑی محنت کا سلیکشن کٹی ہے میرے صاحب کی خراب جو کہ صدا نہیں ہو مروائیاں پیڑا صدا نہیں ہو مروائیاں پیڑا صدا نہیں ہو سر پانی صدا نہ چولے پا محمد صدا نی سرخی لانی دے صدا نیوں ہاتھ مہندی رتے صدا نہ چھڑکن بنگا صدا نہ کڑیاں سیس گداون تے صدا نہ رل مل سکا تے میاں صبر موڈے نے بہتیاں نالو کوئی چنگا بہتیاں نالو کوئی چنگا بہتیاں نالو کوئی چنگا شیخ صاحب 86 ملین یہ شیئر کافی ہے ٹک ٹاک دنیا حضور دے بچے ہیں صدقہ 86 ملین صرف کہنا آسان ہے یہ شیر جڑا میں پڑھیا بہت نالوئی کوئی چنگا بہت نالوئی کوئی چنگا یار جنسلی ہو رے بہت نالوئی کوئی چنگا یار جنسلی ہو رے بہت نالوئی کوئی چنگا یار جنسلی ہو رے اوکھے ویلے رس نہ جاوے مرڑیاں نال کھلو رے اوکھے ویلے رس نہ جاوے مرڑیاں نال کھلو رے اوکھے ویلے رس نہ جاوے مرڑیاں نال کھلو فیصلہ نال جنے کی کریے تے نسلہ تک نہیں پل دے بے نسلہ نال نیکی کریے او پٹھیاں چالا
چل دے یا فکڑی فرماؤندے نے بے قدران دی او سنگیو یاری کولو توبہ لکھ لکھ واری پلا ہویا لڑنے نے او چھٹیا کتے عمر نی بیتی ساری پتران نالوں قطعی آخری دوسری شیر پیش کر رہے ہیں اور میسج اس پولیس والے دا کہ لوگ کو پتران نالوں او سنگیو تیاں دے دکھ بہتے ہندے ماں پیو تائیں پتر میں پروانہ کر دے پر دیاں دین دعائی اللہ دی قسم جاؤ بے ہو جاؤ میں چیلنج کر کے کہنا ایسا واقعہ میری زندگی کا گزرے ہے سوشل میڈیا دے میں انہیں پوری ویڈیو بنا کے چاڑی کہ تیاں کی چیز ہوتی ہیں خدا دی قسم کہ پتر میں پروانہ کر دے پر دیاں دین دعائی جتنیاں لئی پردیس میں باز تے پترہ لئی جاگیران پترہ لئی تیاں لئی پردیس نے ہندے میں بابولا پترہ لئی جاگیران دکھ سکھ سینا تے منہ کچھ نہ کہنا اے دیاں دیاں تقدیراں او لوگو پتر جمن تے خوشیاں ہومن تے پتر نے سرمایا دیاں پامیں رب دی رحمت تے آخر تن پر آیا او لوگو تیاں نہ کدے روایو صدا خوشیاں چولی پایو تیاں پلچیاں مانگو ہندیاں ساریاں نے تیاں تن پر آیا ہندیاں تیاں بچاریاں نے او لوگو تیاں تن پر آیا ہندیاں تیاں بچاریاں نے صدا صدا مپیاں دے کر دی خیر منوندیاں نے پت ونڈون زمینہ تیاں دکھ ونڈوندیاں نے او لوگو پت ونڈون زمینہ تیاں دکھ ونڈوندیاں نے ان معصومانو تسی بکھاں دے وچ مارو ننیاں ننیاں کلیاں تے ایڈا قہر گزارو نا اینا باجو نہیں کے گزارا نائی وسڑا کوئی دوارا پچھو ماما کولو دیاں کنیاں پیاریاں نے تیاں تن پر آیا ہندیاں تیاں بچاریاں نے او لوگو تیاں تن پر آیا ہندیاں تیاں بچاریاں نے لے او یار حوالے رب دے کہ میرے
اس دن عید مبارک ہو سی کہ جس دن